تینوں کیہڑا مان اے مندری ڈھولے دیے، او مندری ڈھولے دیے۔ بڑے شوقاں نال بنوائی، ہتھیں ڈھول جدن پوائی، مانگے دیے، ہاسے دیے، تینوں کیہڑا ساڑ اے مندری ڈھولے دیے۔ چودھری چڈھا صاحب جی، آپاں تاں بس ناں دے چودھری آں۔ جیہڑے کاغذ چک ہوندے نا، اوہناں کول وی ٹچ موبائل نیں، آپاں وی لئیے ٹچ موبائل۔ لاچی۔ ہاں جی۔ گل تاں تیری بالکل 16 آنے ہے۔ گل سن میری، کوئی 40-50 ہزار دا موبائل چنگا آونا۔ تے اپنی جیب وچ ہن وی تاں 60 ہزار۔ اوئے میں رن مرید آں، تینوں پتہ نہیں، میں رن مرید آں۔ گھر رکھنا، جنی اک دولت ہے نا آپاں کول، او کنجی درمان ہے۔ تے آج کاغذ لئی۔ سوانی کول پیسے نیں تے اماں میری ماں نیں، ہاں۔ اوہناں کول پیسے نیں۔ کوئی آپاں دا دو لا کے لاچی پیسے کڈھنے نیں۔ او چپ، چپ۔ آ کون بھلا بولدا؟ پٹھان ای پٹھان۔ ہاں، ہاں۔ فرما خانہ کا جھوک وڈا پٹھان۔ ہاں جی۔ گل سن میری، تیری اپنی ہے نا اماں، ہاں۔ اوہنوں آہنے آں بھئی بلو کول چابی لے کے سانوں 50 ہزار دی ضرورت ہے، او دیوے، آپاں موبائل لویے، نہیں تاں پٹھان چلا جاونا۔ بھاؤ، ہن گلاں نوں چھڈ تے اماں نوں سد۔ ماتا، او سوری، سوری، اماں جی، اماں رضیہ۔ اللہ خیر کرے، میرے پت موسیٰ سدیا، کی آ؟ آندی پئی ہے اماں رضیہ۔ ہاں، اماں رضیہ۔ وعلیکم السلام اماں۔ کی حکم ہے میرے؟ اماں حکم اے آ بھئی میں موبائل لینا ہے ٹچ، تے مینوں پیسے دے۔ او نکما بیکار توں ہے، تے میں تینوں کتھوں موبائل لا دیواں؟ اے اماں میں بیکار ہو گیا؟ تے بیکار ہی ہے۔ نہ کم کرنا، نہ کار کرنا، میں تینوں کتھوں لا دیواں؟ اوئے اماں، گل سن میری۔ او میں ویہلا کدوں رہیا، کاروبار کردا رہیا، توں پتہ ہے جان کے کردی پئی ہے۔ میں تے موبائل لینا، پٹھان کول 50 ہزار دی لوڑ ہے، دے چا۔ ڈرامہ جیہڑا نا میں نہیں کردا تیرے نال، توں میری ماں ہے، میں تمیز نال پیا آہنا، میں موبائل لا۔ اماں، جنیاں میرا بھرا تیریاں منتاں کیتی کھڑا نا، اینا اللہ دیاں منتاں کر لے، توں اینیاں باہر سٹی کھڑا۔ اچھا، توں ایہہ گل کردا پیا نا۔ تیری صلاح ہے بھئی میں اودوں وادھو کڑیاں ویچ تے میں وکاں، میں موبائل تینوں تاں ہی لے دیواں۔ فون واسطے تینوں لے کے دتا ہویا نا، میں ٹچ نہیں لینا۔ اوئے اماں، میں کیہڑی کڑی باہر چھک لینی ہے، وچ ہی ہونی ہے۔ تے میں کیوں بیکار ایہہ کم کراں؟ اماں، نالے توں وی وچ کیا بات، نظارے، ٹک ٹاک، انٹرنیٹ، اتنا زیادہ میں نہیں کروں اماں۔ جے موبائل لا دینی ہے تے گل کرنا ہے تے میں مڑ۔ میں تاں لے کے دیوں وی نہیں۔ میں لینا ہے۔ تے میں نہیں لے دینا۔ چل میرے نال توں، ٹھیک۔ آؤ، میری گل سن۔ اماں نوں توں گھل۔ میرے گل بڑی ذہن چ آئی۔ اماں جی، توں پیسہ تاں ہک نہیں دتا۔ نہیں دینا۔ تیری مہربانی، توں جا۔ میں آ جاندی پئی۔ ہاں جی، بھوکو۔ بھاؤ، جیہڑا پٹھان ہیگا۔ جیہڑا پٹھان ہیگا۔ ہاں، اوہنوں آپاں اک سل لینے آں۔ جیہڑا تیرے کول 10 ہزار ہیگا، ہاں۔ او آپاں دے کے باقی آپاں قسطاں بنا لیساں، او کیہڑا آپاں دینا ہے؟ گل سن میری، میں ہک ہور سوچیا۔ ہاں۔ میں ایہہ سوچیا بھئی 10 ہزار چا دیساں، اوہنوں بن جاسی لالچ۔ او آکھسی بڑے پیسے والے نیں۔ ہاں۔ پیسہ تاں آخر ہے، پر اماں تاں دینا کوئی نہیں، تینوں پتہ ہے، اماں رضیہ ورگی او دوا کوڑی سوانی کائی نہیں۔ نالے نکھٹو۔ چبالاں مار اوہنوں نکھٹو۔ میں اگے آکھیا، ادب، ادب۔ ہن گل سن میری، 10 ہزار دیساں، ہن لالچ بن جاسی۔ آپاں موبائل لے لیساں، کائیں مڑ گھر لبھنا۔ آ توں بھاؤ ایتھے بہہ، میں اینوں سد لیونی۔ جا سد لے، منٹ وچ آویں، منٹ مار کے۔ پٹھان! میں گل پٹھان، میں ذات کے پٹھان، ہم قسطوں پر موبائل دیتا ہے، موقع دے کے دیکھتے ہیں کوئی لیتا ہے کہ نہیں۔ چل۔ پٹھان صاحب، لیندا ہے کہ کوئی؟ اوئے خبیث، تم کدھر آ گئے ادھر؟ مینوں خبیث سدیندا، پچھے بڑ گئی۔ تم ادھر کیا لینے آیا خبیث؟ کیا کام ہے، ہمیں بتاؤ۔ ہمیں موبائل لینا ہے، موبائل۔ چلو، کوئی گھر میں ہے سیانہ آپ کے؟ میرا بھرا وڈا ہے۔ چلو، ہم کو لے چلو۔ چودھری ٹڈا۔ چلو، آؤ، چودھری ٹڈا۔ چلو۔ ارے کہاں پر ہے بھائی تمہارا گھر؟ آ اے میرا گھر۔ آ اے میرا گھر۔ جانا ہے تو ادھر ہی۔ چلو، چلو، ہمیں لے چلو، لے چلو، چلو۔ اگاں ٹر فیر۔ ہم ہو گئے بہت گرمی کا ستا ہویا ہم۔ ماڑا ہوواں میں، ماڑا ہووے یار۔ ماڑا ہوویں توں، آ گیا پٹھان۔ کون سی چیز بے، ہم پٹھان بے موبائل دیتا ہے۔ اوئے، او پٹھان آ، بڑے توں مینوں ایہہ دس، پٹھان تاں تعلیم والے ہوندے نیں، اگلیاں دا سلام علیکم۔ سلام وی نہیں۔ اے، گرمی بہت ہے، یاد ہی نہیں رہا۔ ہم تو نماز کے بہت پابند آدمی ہوتے ہیں۔ ہاں باؤ، توں تاں میرا سلام لیا نہیں، توں وی تاں تک موبائل لانا، تینوں تے مطلب توں کہڑا دے پیراں ڈگا کھڑا۔ اچھا، بڑ گئی آ۔ اوئے، مینوں پٹھان نہیں لگدا، ایہہ کھچ لگدا اے، کھچ۔ میں لینا تیرے کول اج موبائل قسطوں پہ، تے موبائل مینوں دکھا۔ نقد ہے 50,000 کا، قسط پر ہے 1.5 لاکھ کا۔ تے میرا ناں ہے چودھری ٹڈا۔ ٹڈا؟ او ٹڈا! ٹڈا، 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 ٹڈا۔ چودھری، میرا ناں ہے چودھری ٹڈا محسن۔ اچھا، چودھری فیڈا ہے آپ کا نام۔ اوئے، ٹڈا۔ اچھا، ٹڈا میں؟ اوئے ٹڈا، اوئے ٹڈا۔ ہمارے سے بات کرو، ہم موبائل دیتا ہے اور قسط مکاؤ ہم سے۔ گل سن میری، موبائل لینا ای میں ٹچ۔ جے بیٹری ٹائما کوئی گھٹ، تیرے میں منہ دے اُتے رکھ کے سٹنا موبائل۔ ہم آپ ڈبہ کھول سکتے ہیں؟ ڈبہ، ڈبے نوں چھڈ، ڈبے وچ تے پرانے ہی موبائل ہوندے۔ توں اگلی گل چھڈ، میں تیرے کول موبائل لینا، مینوں موبائل وکھا، بحث نہ لا۔ ہمیں کوئی بیعانہ دیں گے تو ہم دکھائیں گے، ایسے کیسے دکھا دیں؟ یار، بیعانہ ہی لینا، جان تاں نہیں لینی۔ خان صاحب، 10,000 روپے ہم تمہیں نقدو دیں گے، نقدو۔ ہلکا ہو جا، ہلکا، کدی کا شے ویکھی نہ ذلیلا۔ اور مینوں وکھا، توں بال ہے۔ ٹائٹ موبائل ہے، ٹائٹ۔ کیا بات ہے لاچی، وی آئی پی موبائل ہے، پٹھان ہے، میں نہیں مندا چبال جائے۔ ہمارا موبائل واپس کرو، تو ہم نے کمیز بولا ہے۔ خان چھرلی، میں تیرے نال مذاق پیا کرینا۔ او جٹ جیہڑے ہوندے نا، مذاق کریندے نیں۔ غصہ نہ کیتا کرو پیاریو، I love you. ہمارے ساتھ فائنل کرو، کتنے کا موبائل لینا آپ نے؟ اچھا، فائنل کراں؟ فائنل ایہہ ہے باؤ، گل سن میری، میرے کول روپیہ ہی 10,000۔ قسطاں آمدی ہاڑی تے، جس ویلے میں دانے آدے چا لاں۔ محسن ٹڈا، ہم ہاڑی کی قسط نہیں، ہم مہینے کی قسط لیں گے۔ ہمارے سے فائنل کرو اب۔ او یار، او تیری گل خان صاحب ٹھیک ہے۔ او تینوں پتہ ہے، اج کل گھر دے خرچے بڑے ہیں۔ او دوئی گل ایہہ ہے باؤ، او میں ہن تک کمائندا رہیا، اگلیاں مینوں بھائی نہ ہی روپیہ وی دتا، ایہہ میں تینوں کما کے دینے نیں۔ باقی میاں تیری گل صحیح ہے، تسی وی سجی والے نیں۔ چل مہینے دی قسط لئی رکھیں تے موبائل میاں دے۔ اب 10,000 ایڈوانس میں دو۔ دینا۔ آ تاں پٹھان نوں لے کے بیٹھا تے ایہہ کتھوں میں پیسے بھروں؟ میں تاں آؤنا میرے بھرا کول۔ تے پیسے وی تینوں 10,000 میں دینا۔ السلام علیکم خان صاحب، کیویں بندے؟ بھائی، آپ کے بیٹے نے بلایا، ادھر موبائل لیتا ہے قسطوں پر۔ موبائل دینے، میں پیسے نہیں دینے۔ آ گل سن میری خان صاحب۔ کیا بولتی ہے، میں نہیں سمجھ آئی۔ آ گل سن۔ آ میری گل سن، تیری میرے نال گل ہوئی ہے نا، فائنل تے تیرے نال میں ہی کرنی۔ مینوں توں چھڈ، جے میں 10,000 تینوں دے سکنا نا، تے میں باقی وی پیسے تیرے وصول سکنا۔ توں مینوں موبائل، بھائی میرے کول ہیگا نا، ہن ساڈے کول ایہہ موبائل آ گیا، توں میرے کول قسط نپ تے جا۔ 10,000 ایڈوانس دو نا مجھے۔ دینا مائی جی، تسی جاؤ، ذمہ میرا ہے، میں موبائل لینا۔ میری ذمہ واری کوئی نہیں خان صاحب، نہ میں دینے نہیں۔ کون سی بھائی بات کر رہی ہے، مجھے نہیں سنیا۔ او یار، تینوں 20 واری پیا آہنا بھئی میں بھرنے۔ مجھے آدمی ایماندار نہیں لگتا۔ وہ مائی اب بات صحیح کر رہی تھی۔ اور تمہارے کھوٹ ہی ہے دل میں۔ تم پلیتی رکھتے ہو تو اپنی ماں کی بات نہیں مانتا۔ وہ مائی کوئی بات صحیح کر گئی تھی، ہمیں پتہ نہیں تھا۔ ہماری قسط نپاؤ، اگر نہیں بنتی ہمارا موبائل دو، ہم چلتا ہے۔ او خان صاحب، او تیری کوئی قسط نہیں اڑدی، کسے اوٹے وی مہینے دے مہینے میرے کول آ کے لویں، میں گھرے ہی ہونا ہے، علیحدہ میں کدے سعودیہ نہیں وگ جانا۔ تے ہن تینوں میں 10,000 دینا، تے مینوں موبائل میرے بھائی کولے، ایہہ سانوں دے دے، تے توں چلا جا، مہینے بعد قسط لے لویں۔ ہماری اب قسط آج کی دو، ہم 11 تاریخ کو آئیں گے۔ اگر تم نے 11 تاریخ پر ہمیں قسط نہ دی تو ہم اپنا موبائل لے جائیں گے۔ پٹھان بہت دماغ کا خراب آدمی ہوں۔ خان صاحب، میں تیری گل مننا، باقی قسط تینوں مہینے دے مہینے پہنچا دتی کرسی۔ تے میری گل سن، کیسا تیرا نا بیگڑے ورگا منہ، گلاں توں بڑیاں سنائینا۔ امیتابھ کہتا، خان صاحب، تہاڈے نال محبتاں نیں، پیار نیں۔ ہماری قسط دو، ہم چلیں یار، گرمی بہت ہے ادھر۔ دیکھو ہم کتنے گرمی میں بہت دلی سے آئے ہیں۔ یار، ایندے وچ ہی 10,000 روپیہ تے بیگ وچ پا، تے جیہڑی ہے نا 11 تاریخ نوں آ کے قسط لے جا۔ ایندے وچ میرا شناختی کارڈ ہے، اوہ وی 11 تاریخ نوں لیانا ہے، تے وچ 10,000 روپیہ۔ ہم لے آئیں گے پہلے۔ ہاں، تسی لے آ جاؤ۔ خان صاحب، اگر نمبر لکھنا تو لکھ لو۔ خان صاحب نوں یقین ہے۔ بہت پر یقین ہو گیا اب خان کا، اب خان چلتا ہے۔ ہاں جی، حیاتیاں، بسم اللہ کراں۔ حیاتیاں نیں، حیاتیاں۔ بسم اللہ کراں، میرا تاں صحیح میرا یار جا رہیا ہے خان صاحب۔ خان صاحب، حیاتیاں، جیندے رہے تے ملاں گے۔ توں کیہڑا ٹر جا۔ چا بنانا ماں، ٹھیک ہو؟ بس چل۔ لچی۔ ہاں جی۔ گل سن میری، موبائل تاں ہی ودھیا۔ کئیاں قسطاں، 10,000، اینوں پکا تے موبائل آپاں نوں پکا۔ اچھا موبائل، یوٹیوب چلاویے؟ چلا، چلا باؤ۔ کیسی تیری نا مردے والی آواز ہے۔ آہستہ بولیا کر، میں کوئی ڈورا نہیں ہاں۔ ہاں، رک باؤ، لا، لا۔ YouTube, YouTube. اوئے کیا بات ہے لاچی۔ اوئے، آج تاں لاچی ٹی وی 59 آیا تے۔ ہاں جی، ہاں جی۔ ڈرامہ۔ نالے سوہنیاں انہاں دیاں ویڈیو ہوندیاں نیں، بڑیاں پیاریاں ویڈیو ہوندیاں نیں۔ او میرے بھراواں، جیہڑے ویہندے ہونے نا، ساری رات موبائل ویہندے نے، وار you, for you, aware you نہیں، فار you تے ہوندی۔ فار you تے ویڈیو اک گئی پئی ہوندی۔ ویڈیو گئی پئی ہے، ہیں؟ وچ لاچی گھومدی ویندی ہے، ہیں؟ آئی لٹ وانگ شو۔ اللہ کرے تے اللہ اینوں وائرل کرے، اللہ دے بندیا۔ فار you تے جدوں بندہ چڑھ جاندا نا، تے بڑے جیہڑیاں نا گلاں بندیاں نیں۔ آپاں تاں لیا ٹک ٹاک، آپاں ہی بنائیساں۔ آ ویڈیو آ ویکھے، بولدا کیویں سلیم سیانا بڑا۔ ٹک ٹاک آپاں ہی بنائیساں، فار you تے چڑھساں، اماں دے محتاج ہی نہیں ہونے۔ آپاں ہن I D اوڈی جا بنوائی او کسے سیانے کول۔ چل ٹر۔ بڑے ذلیل۔ عمر ساری۔ پتہ نہیں کدھر گئے۔ سوری۔ وعلیکم السلام۔ ہم چودھری ٹیڈا سے۔ او نو! 11 تاریخ ہے۔ او کی لونا ہے میرے کول؟ تینوں روکیا نہیں آ؟ تینوں کی آکھیا بھئی میرے کول گل نہ پیا کریں، میں تینوں پیسے نہیں دینے۔ ایتھوں نکل جاؤ۔ او نو! کدھر ہے؟ ہم اس کو پکڑ لیں گے ہم۔ میں کل وی کیتی، پتہ نہیں کدھر بھگ گئے۔ وہ کدھر گئے؟ ہمیں بتاؤ نا، ادھر کدھر گئے؟ ہم سے قسط تو نکل۔ توں پٹھان ہے نا، تے میں ریاض بی بی ہاں، ٹھیک ہے نا؟ تے میں بڑی سخت سواری، ٹھیک ہے؟ تو میرے ہاتھ میں لگ گیا، میں جو حال کروں گا، تو زمانہ دیکھے گا۔ میں تینوں روکیا، دفع ہو جا۔ پیسے لین آیا۔ عورت تو بہت خراب تھی چودھری ٹیڈے کی ماں، اور آج لے کے جاؤں گا ادھر سے۔ اجی میرے ہاتھ میں لگ لے، اس کی ایسی حالت کروں گا، پٹھان کے ہاتھ لگے، یاد رکھے گا آدمی۔ ہیلو۔ ہاں جی اماں۔ کدے ہے؟ میں اماں مربے۔ اے ایتھے میرے کول پٹھان آیا ہے، توں مینوں آہندا پیسے دے، میں اوہنوں چیک دتا ہے۔ ٹھیک ہے نا، میں تینوں اودوں آکھیا نا بھئی توں مینوں ذلیل نہ کر، ذلیل آ۔ اوئے اماں، قسط توں ہی بھرنی، میں کوئی نہ ہی بھرنی۔ میں کوئی نہیں قسط کُسط دینی، میں تینوں کھلے مریساں، اوہنوں ہی مریساں۔ اماں، مڑ میں ٹک آ کے لا لینا تیرے نال۔ نال وی میرے نال ٹک آن گے، میں تیرے نال ہی لیساں تے پٹھان نال ہی لیساں۔ چلو میں آ رہیا گھریں۔ میرا دماغ خراب کر دتا تساں کتیاں۔ چلو اماں، گرم نہ ہو تھی، میں آ رہیا، آ رہیا۔ چلو توں آ تے سہی، میں گربڑیاں میں پٹھان والیاں مرینی آں۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ میں ٹھیک کر دیتی ہوں تینوں وی۔ پٹھان نوں کر دینی ہاں۔ ٹھیک ہے اماں، فون رکھ، گرم نہ ہو۔ ذلیل۔ ٹیڈے نے ہمیں لوٹا ہے، آج ہم پیسہ لے کے جائے گا۔ بہت کھپایا اس نے۔ ہم کو 11 تاریخ کا وعدہ کیا، 11 تاریخ پر بھی نہیں ملا۔ اس کی ماں نے میری اتنی بے عزتی کری، وہ جو سمجھ میں آئی نہیں پائی، گالی دیتی رہی، ہمیں پتہ ہی نہیں۔ چودھری ٹیڈی۔ تمیز نال بولایا کر۔ کھے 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 کھے، بھرا تیرا وڈا میں۔ ہاں جی۔ تمیز نال بلایا کر۔ ہاں جی، ہن ہاں جی بڑا آکھن لگ گیا۔ گل سن میری۔ ہاں۔ اج 11 تاریخ ہے۔ خواب خیال ہے کوئی نہیں؟ بڑا۔ تے پٹھان نے آون the time ہے۔ دیگا ٹورا ویکھدا پیا صبح میرے کول۔ او سجن اماں the phone آیا، پٹھان گیا بھاگ۔ آپاں رشکیے، روٹی روٹی کھا کے مڑ مربے نوں جاویے۔ ہاں، فیر کدے پٹھان اگر مربے چ آیا تے صبح ٹھوکس۔ آ کی ہویا اے؟ اوئے اگوں پٹھان آ ویکھدا پیا، نکر چ لک کے بیٹھا ہے۔ اے خبیث بیٹھا ہے تے ساہواں ویندا پیا اے، انھی عینک آلا۔ ہاں، ہن تاں آپاں نوں ویکھی کھڑا کر۔ گل سن میری، کوئی چبڑا نہ ماری۔ اینوں نا وڑا وڑو کے چکمہ لا کے اینوں آہنا بھئی دنے آ جائیں، پٹھان یار، گرمی بڑی آ۔ پیسے لبھے کوئی؟ پیسے اک بندے کول لینے نو بھیجے نا۔ ہاں۔ تے صبح انشاءاللہ تعالیٰ آپ کو پیسہ مل جائے گا۔ اگر نہ تو بھی بیٹے ٹھوکساں چونڈ ڈھڈ دے وچ۔ او نہ یار، ٹھوکنی بندہ مارنا ہے اگاں تو۔ آیا، السلام علیکم۔ ہماری قسط کدھر دینی ہے؟ خان صاحب، میں تیرے نال سلام لیا، میں کوئی تینوں تھپڑ نہیں ماریا جیہڑا توں میرا گلمہ نپیا۔ گلمہ چھڈو۔ آپاں گل ویسے کرنے آں۔ ہماری ادھر کتنی بے عزتی ہوئی ہے ہمارے یار، میں بھجیا جانا۔ ہماری قسط دو۔ اور 11 تاریخ کا ہم کو ٹائم دیا تھا آپ نے۔ تو چھوڑتا ہی نہیں ہے۔ یہ خنزیر کو خبیث ہو، مار نہ دے، ہم چلتے ہیں۔ ابا، ہم نے چھوڑ دیا آپ کو۔ چنگا کیتا ہے، نہ تے صبح کھباوے آ تے تیرا ڈھڈ چیر دیوے آ۔ پہلی گل اے، میں تیرے نال، اس لیے جٹ کبوت ہوتے ہیں، ہم دوست نہیں بناتا کسی کو۔ اوئے، گل سن میری، اسی وی غیرتاں والے آں۔ ہن خبیث اکھے ہوئی نا، صبح نہ میں تیری آندراں چھک لیساں۔ اللہ چل۔ ارے، ہم اپنی قسط لے کے جائے گا، اب ہم کو تم نے دھپا دیا ہے۔ اس دن ہی سمجھایا کہ میں مذاق کرنا۔ مہربانی ہوسی، چلے جاؤ۔ چنگی قسط ہم تم سے دے لیا، ہم تو بے عزتی کرے تھے، گل بعد میں کہتا ہم مذاق کرتا ہے۔ آ تو تاں چن دا پیڑا ہے۔ تو سوہنا ہے، سوہنا۔ چلو ٹھیک ہے، ہم کل آ کے لے لیں گے۔ چل ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ چودھری چٹا صاحب جی۔ ہاں جی۔ ہن تاں اوہنے نا کی میں وی لائی گئی، ہن تاں چوہے ورگا منہ آ، تے اوہنے تینوں گلاں ویکھی میں سنائی۔ جی، ایہو جیاں گلاں کتیاں توں کیتیاں نا، اج بکر چٹ آ۔ او قسط لا کے جاوے آ تیرا ابا جی۔ ہن او میں چکمہ دتا ہے اونوں، پیار دی گل کیتی ہے تے او چلا گیا۔ عزت نال کم لئی دا، چل اک موبائل لیا، اک قسطاں دینیاں، توں سمجھ روز پائی جانا۔ بکر چٹ توں، اگر چوری کما ہتھ دے وچ چھرا مارساں۔ سوہنی ذلیل کیتی کھڑا ہے۔ ایندے نال میں نبڑ لیندی۔ اے اماں رولا گھتی کھڑی۔ رولا گھتی کھڑی آں۔ ہاں۔ پہلے ایتھوں تے پٹھان مینوں رڑکی کھڑا۔ او آہندا مینوں اماں پیسے دے۔ اچھا۔ میں اونوں دوویں واری اتھوں بھجایا لتراں مار کے۔ اماں، پٹھان تاں ہوندے ہی بڑے گندے نیں، تے اونوں توں لتراں ہی ماریا تے پٹھان بہوں ذلیل ہوندے نیں، تے انہاں تاں اپنا بوہا بنی رکھنا ہے۔ ایندے نال میں نبڑ لینی آں۔ اے سن کے ذلیل کیتا نا مینوں۔ انہاں نوں اج میں کراں، میرے تے گلا ہی بیٹھا کھا۔ کھپ کھپ کے تے رڑک رڑک کے نہ تے رڑک کھدا مینوں۔ نہیں، اج آ جاندا تاں آپاں گل کر لینی آ، بھئی تسی رہندے نے تے یا پیسے دیو تے ساڈا کیہڑی گل تے۔ میں وی اک گلاں کیتیاں۔ ہاں۔ تے کو سننا کو اتوں پٹھان دا گربڑیاں مریندا۔ لا۔ ایندی میں اے ٹھوک بنینی آ۔ او چاگا کریندا، چاگا۔ چاگڑیاں کریندا۔ اماں، تسی کی گلاں لگیاں کھڑیاں تے کی ساڈی شکایتاں کردیاں پئیاں؟ جے تے پٹھان آئے تے مینوں آہندا پیسے دے، ہم کو پیسے دے۔ اج رات بھلاون لئی۔ پھٹے لعنت ہے تیرے۔ تھوڑی پی لئیے تے کی ہویا؟ کتے، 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 میری آن کے بوہا بنی کا بٹا۔ دکھا یار شراب دا۔ ویکھ لے۔ لہو پی۔ چگڑ بنائی نہ تو۔ نہ۔ چاگا بنائیندے پن تے نہ پئیاں نہ اپنی گل سمجھ کو آوے کہ خسرا تیرا نچدا کھڑوتا۔ میرے دیور نال تے سائیں نال زیادتی کیتی اماں۔ میں نہیں لتر لو لا دے نال 100 گن کے ماردا کہ اک ماریا۔ تے پٹھان آیا۔ تیرا جھیڑا ہے؟ ہاں۔ پہلے تاں گل اے، تیرا کوئی جھیڑا ہے؟ ماں پتراں دا جھیڑا۔ ماں پتراں دا جھیڑا تے تسی چبل بنائی کھڑوتے۔ تینوں میں پچھ کے موبائل لیا۔ اماں کول پچھیا، اماں، قسط بھر دے چا۔ میرے کول قسطاں نہیں بھریندیاں، ایتھوں سر لا جا۔ اماں جی، ٹھیک ہے، میں چلا جانا۔ تے پٹھان تاں آندے ہی رہنا ہے۔ پٹھان میں بیٹھا تے توں سر لا جا۔ پٹھان تاں آندے رہنا۔ یار پھرا۔ چنگا، چنگا جا، اٹھی اتھوں۔ نکل جا۔ واہ چمسی امبیا۔ چل نکل جا۔ اماں، اسی وگ گئے تے اسی کوئی نہیں آنا۔ تے فیر نہ ویا جاؤ۔ فیر پوری زندگی بوہا ہی ویکھسیں۔ چلو۔ ایڈی جئی ہڈی رڑکی ودے گا تاں خسرا جیہا نچدا ویکھے کیویں پچاگا سانوں بنائیندے۔ سوہنا نہیں اماں، توں وادھا کرنا۔ آج ہم چودھری پھڈے سے پیسے لے کے جائے گا۔ او گل کرن والی ہے نا۔ اماں۔ السلام علیکم۔ لے آ، مڑ آیا کھلوتا ای۔ مڑ آ گیا۔ ہم چودھری پھڈے سے پیسے لے کے جائے گا۔ پھڈا نہیں، چٹے تے لتر نہیں سالا۔ تے تینوں سو مرے سے تینوں روکیا موبائل نہ دے۔ ماں جی، چودھری پھڈا کدھر ہے؟ ہم اس کو آج قسط لے کے جانی۔ کل 11 تاریخ تھی، آج 12 ہے۔ نی اماں، میری گل سنے نا۔ ادھر کرو، پٹھان شودے دا وی گناہ کوئی نہیں، پیسے لون والا تے بوہے تے آونا ہے۔ ہن اج اوندی آخری قسط ہے، جے اوقات نہیں اس تے نہ موبائل لیندا۔ خان صاحب، اونوں میں 3 مہینے ہو گئے، اس آکھیا میں 3 مہینے نہیں آنا۔ اس توں بعد 3 مہینے توں بعد آن کے پتہ کر لویں۔ میں تینوں اودوں ہی روکیا تے توں جا۔ یہ 3 لاکھ کو تو مال کھلا، اس نے تو 3 مہینے بعد آنا ہے۔ ہم سوچے کہ ابھی چوری کریں گے اس کو۔ اماں، پٹھان تاں گیا ای وگ۔ ہن 3 مہینے اپنے سکون دے پائے گئے۔ ہاں۔ شکر ہے۔ میرے تے گلا ہی بہہ۔ نہیں، ہن 3 مہینے مینوں ذلیل کر چھڈیا۔ تم تو باتھ روم میں بڑے ہوتے، مائی تو آگے پیچھے ہوگی، ہم چلتے ہیں آج۔ آج ہمارا داؤ لگ جائے گا ادھر سے۔ آج ہمارا داؤ لگ گیا ہے، اب ہم لے جائیں گے اس موٹر سائیکل کو۔ اے آ تے پٹھان ہے تے موٹر سائیکل آ چوری پیا کردا۔ اماں دسنی، اماں ہی ستی نہیں ہے۔ اماں، آ باہر پٹھان آ کھلوتا، اپنی موٹر سائیکل چوری پیا کردا یار۔ ساڈی نیندر ہی خراب کر چھڈی۔ او نو! رک جا خان صاحب، تیرے پیسے پورے ہو گئے۔ تھلے لاؤ۔ کون سی بات آنٹی، ہمیں بتا تو سہی۔ تھلے لاؤ۔ تھلے لاؤ، تھلے لاؤ، تھلے لاؤ، تھلے لاؤ۔ اینوں لاؤ۔ تھلے لاؤ۔ سٹینڈ، سٹینڈ تے۔ تھلے لاؤ۔ اگے نہیں۔ توبہ کھٹ، توبہ کھٹ۔ توبہ، میرے خاندان کی بھی توبہ، ادھر سے ہم نہیں آئے گا۔ اگاں اسے میں روکیا نا، بس ہمیں نہیں دینا۔ ہم نہیں آئے۔ چوری کردا پیا۔ ہم نہیں آئے گا ادھر۔ ہیں؟ نہیں آندا۔ اب ہماری بات تو سنو، میں چھوڑو تو سہی۔ کی چھوڑاں؟ چھوڑی کھڑے، دس۔ ہماری ایک بات سنو، پنجابی تو پنجابی ہوتے، ان کی عورتیں بہت خراب ہوتی ہیں۔ Oh, no, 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 no. ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔